پیاندا بلال چھڑ دے دامن مصطفیٰ دا. آپ نے فرمایا کہ میرے بدن چو جان نکلے گئی پر نبی دا دتا ایمان نہیں نکلے گا. ہن خیال کر لے کون بلال ہے. امیہ پیاندا چھڑ دے بلال نبی دا کلمہ. آپ نے فرمایا اس بدن چو جان نکلے گی نبی دا دتا ایمان نہیں نکلے گا. اے پتہ چلے آوے کہ اے ادب عشق دی منزل پہلی تے بن ادب مراد نہ پاوے تے بید باندی بستی اندر اے کدی ٹھڈی وانا آوے اے ادب تھی ودی جڑی رب تی کر پہنچاوے تے آزم بخت سولے تے سانو اے دولت مل جاوے. سبحان اللہ. اے تے بلال نو پوچھو میاں بلال نو بڑا کڈیا تے لٹاندا آندا بلال چھڑ دے دامن مصطفیٰ دا. آپ نے فرمایا میرے جسم تو جان نکلے گی پر نام محمد نہیں نکلے گا. امیہ بلال نو کڈیا تے لٹا کے کوڑا بلال دے جسم تے مار داوے. ایمان والو جڑے ویلے بلال دے جسم تے کوڑا وجداوے امیہ والے ویکھ کے بلال پہ مسکران دے نے. امیہ پہندا بلال خیال کری اپنی اذیت کیوں دینا اپنے جسم نو. نبی دا کلمہ چھڑ دے. آپ نے فرمایا کس بدن چو جان تے نکل سکتی ہے پر نام محمد نہیں نکل سکتا. ہن خیال کرنا کون میں بلال کونی. اے پتہ چلیا کہ جنہ دکھاں وچ میرا سونا راضی تے میں سکھ نہ تھی وارے تے دکھ قبولی محمد بخشا تے یارو راضی رہن پیارے. جنہ دکھاں وچ میرا سونا راضی تے میں سکھ نہ تھی وارے رہن قبول محمد بخشا تے راضی رہن پیارے.